الذكر وإنا له لحافظون صدق اللہ العظیم محفل نی قبولیت اور اہل ایمان مرحومین نی بخشش دے بیمارانی شفا یابی وستی بیک زبان باواز بلند پڑھو الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك سیدی یا خاتم النبیین۔ ایک باری پھر منہ مٹھا کرو اور مل کے پڑھو الصلاۃ والسلام۔ فخر السادات زینت مجالس اہل محبت و معرفت مخدوم العلماء والمشائخ پیر سید زین العابدین شاہ صاحب دامت برکاتہم العالیہ، لائق صدحہ تعظیم و اکرام صاحبزادہ والا شان حضور قبلہ صاحبزادہ ارشد فاروق صاحب دامت برکاتہم العالیہ، برادر محترم لائق صد محبت و پیار قاری محمد سیف الرحمن سعیدی صاحب، محتمم ادارہ حضا برادر ذیشان قاری محمد عبداللطیف صاحب، برادر ملک محمد صادق صاحب، سٹیج تے جلوہ فرما دیگر مقتدر حضرات، تساں پائیاں نے اس گرائیں وچ میری یاد کے مطابق آج دوسری یا تیسری باری جامعہ نظامیہ سلیمانیہ تعلیم القرآن دے سالانہ اجلاس اور دستار دے پروگرام وچ میزبانہ نے محبت بری دعوت دے بندہ ناچیز بڑا لمبا دشوار تے اوکھا سفر کر کے تواڈی خدمت عالیہ چ موجود ہے تے مینوں پتہ ہے اج تواڈے گراں تک میں کیویں پہنچیا۔ جڑے حضرات جاندے ہو انہاں نوں تے پتہ ہے تے جڑے نہیں جاندے ہو ایک واری پکھر دا چکر لا کے آؤ تانوں لگ پتہ جائے۔ بہرحال اللہ تعالیٰ نے وعدے نے مطابق حاضری نصیب کی تھی۔ میں انشاءاللہ تواڈے ذوق دا واقف ہاں، کوشش کراں گا عنوان دی مناسبت نال توانوں معروضات عرض کراں۔ آپ حضرات نے ذرا بیدار ہو کے بہنا ہے، ہر بندے دا اپنا مزاج ہے۔ مصطفیٰ صاحب بھی خطاب کر کے گئے، اس تو پہلے بھی علماء دے بیانات تساں سنے ہوں گے، ثنا خانہ دیاں نعتاں بھی سنیاں ہوں گیاں۔ ہر بندے دا اپنا انداز ہے، پر میرا اپنا مزاج ہے۔ ٹھنڈے مجمع میرے کو تقریر نہیں جو ہوندی، کئی واری میں چیک کیتا ہے، ایک دو واری تے میں کرن دی کوشش بھی کیتی ہے، کم نہیں بنیا۔ میں چشتی مزاج نہ بندہ، پیر مہر علی دی دال دے میں گھٹ بھرے، جب تک کڑکا تڑکا نہ ہوئے تقریر یاد نہیں آ رہی مینوں۔ ایک واری ذرا گج کے سینے دا زور لا کے سبحان اللہ آکھو تے میں اگے گل کرا۔ نہیں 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 نا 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 آواز گھٹے تے میں جڑا اج پینڈا سفر طے کیتا ہے نا او چوکھ ہے، اجے آواز گھٹے مینوں اودے مطابق تواڈی داد چاہیے۔ گنگیاں بندیاں نوں چھٹی ہے، ڈوریاں نوں چھٹی ہے، جڑے گھر والی نال وعدہ کر کے آئے بھئی صرف تکنا مولوی نہ منہ اساں کونیاں بولنا ایک واری سانوں جان دے، انہاں نوں بھی چھٹی ہے۔ تے جڑے بابے خاتم دے نوکرن او تو سبحان اللہ بولو اے تک نظر اچھا سائی ہے جینا بندہ بولنا ہے یار، موڑ کدے نہیں بولے۔ میں کو قبرستان میں اتنا نہ آ گیا جینے جاگنے تقریر کرنا ہے۔ اللہ آباد رکھے توانوں، میں دعا بھی دیاں گا تقریر بھی کراں گا، جڑا اچھا بولے اللہ انہوں مدینہ پاک دا مسافر بنا دے، اللہ انہوں سرکار دا دیدار مرد ٹائم نصیب کر دے۔ ہاتھ اٹھان والیاں دے
थोड़े हाथ कदे कमीने आगे ना उठन, खुदा मुस्तफा दी बारगाह च उठन। बस जरा जाग के बहना है, थोड़े राबते नाल मैं तकरीर करनी है। राबता थोड़ा रहा तो इंशाअल्लाह अजीज जिवें आया इवें फिर टुर जावांगा बकर, तू टेंशन नहीं लेनी, अल्लाह खैर करे। बस थोड़ा तवज्जो मेरी तरफ रखनी है मेरे भाइयों और मेरे दोस्तों। इमाम आजम अबू हनीफा दे एक शोरा आफाक शागिर्दन जिन्हां दा नाम इमाम मुहम्मद है। उलमाए किराम उन्होंने नाम तो बड़े चंगे वाकफन। आप लोग जदों कब्र विच दफना के टुर गए, चंद दिनों बाद एक शागिर्द नाल आपकी मुलाकात हुई ते उन्हें आखिया सरकार के बने? फरमाया बनना के सी, कबर विच मैनू दफना के गए ते नकी रहन आ गए ते मैं उत्थे अल्लाह करीम कोलों दुआ मंगी, अल्लाह मैनू रुसवा न करी। मैं जुमला कारी अब्दुल लतीफ और कारी सैफुर रहमान दे हवाले कर रहा। अखा मैं बंद कर लईयां नहीं, तक लै ए जानन ते तुसी जानो। अगर मजमा ना बोलिया ते मैं ते कारी अब्दुल लतीफ ते कारी सैफुर रहमान इन्हां दोवां कोल पुछांगा के गल सी, मेरे नाल नाराज सन या कोई और वजह सी। फिक्रे ते हुण मैं तुहाडी दात सुनना चाहना, अखा बंद करके कन्ना नाल सुनियां मैं गल्लां तुसी किस तरह दात दिंदे हो। इमाम मुहम्मद फरमाने नकी रहन आए, मैं अल्लाह करीम नू आखिया मौला रुसवा न करी। लामकां चो आवाज आई, मोहम्मद तेनू रुसवा करना होवे यार ते तेनू दीन दा इल्म ते ना देवी यार। बहुत शुक्रिया। दीन दा इल्म ते तेनू ना देवी यार ना, तेनू अगर शर्मिंदा करना हो यार, रुसवा करना हो यार, यूनिवर्सिटी दे अंदर पढ़न वाला, कॉलेज दे अंदर पढ़न वाला, स्कूल दे अंदर पढ़न वाला कोई बड़े तो बड़ा बंदा चौक दे अंदर खड़े होके ये गल नहीं कह सकता कि अल्लाह दा मेरे नाल इरादा के है, मेरा अंजाम के है। लेकिन ए जिन्हां दी सिर ते पग्गां बनाईयां नहीं ना, ये चौक दे अंदर खड़े होके इस गल दा ऐलान कर सकदे हैं कि अल्लाह दा साडे नाल इरादा खैर दा इरादा है। हाँ जी, क्योंकि हदीस पाक दे अंदर आता है मैं युरिदिल्लाहु बिही खैरन युफक्किहु फिद्दीन। अल्लाह जिन्हों दीन दी समझ दे दे है, जिन्हों कुरान अता कर दे है, उहदे नाल अल्लाह दा इरादा खैर दा इरादा हुंदा है। ए बच्चे जिन्हां दे सिर ते अज पग्गां बनियां, अपने सिर ते पगड़ी बननी हो रहे, उस्तादां दे हत्थां नाल बच्चियां दे सिरां ते पगड़ियां बननियां हो रहे। हाँ जी, मैं इन्हां बच्चियां भी आखांगा, इन्हां दे मां प्यो नूं भी आखांगा, ए जिहड़ा पगड़ी ते अमामा इन्हां दे सिर ते सजाया ना, इन्हों एक आम दुकान का कपड़ा समझ के रोल नहीं देना भाई ये केवे 1-2 मीटर का कपड़ा है ना, इन्हों संभाल के रखना है। ये तो आखिरी दम तक कुरान पाक दी याद दिलांदा रहेगा। मुहद्दिस आज़म मौलाना सरदार अहमद रहमतुल्लाह अलैह, मैं उन्हां दे शागिर्दां दा जानना, मैं उन्हां दे शागिर्दां दा ताल्लुक शागिर्दां, उन्होंने उस्तादा जड़ियां पगड़ियां सिर ते बनाइयां सन, संभाल के रखियां। मरदे टाइम बच्चियां नूं वसीयत कीती, पुत्र कफन दे नाल कपड़ा भी रख देना है। नकीरैन आके पुछणगे के लैके आया है, ते मैं आखांगा कोई होर शै है ना है, कुरान दी निस्बत वाला कपड़ा मैं लैके तुहाडी खिदमत विच ये आम गल्लां ते नहीं ना भाईजान। हाँ, अपने सिर ते पगड़ी बननी हो रहे, तुहाडे सिर ते भी पग्गां बंधियां ते मैं भी बड़ी सोहनी बन लेना, लेकिन उस्तादां दा सिर ते उलमा मशाइख दा सादात दा पगड़ी बनाना ये होर गल है। अल्लाह ताला सानू समझण दी तौफीक अता फरमाए। मेरे भाइयों और दोस्तों, जामिया सुलेमानिया तालीमुल कुरान एक मरकज खैर है, मरकज अमन है, मरकज इल्म है, मरकज फन है, मरकज मोहब्बत है, मरकज इस्लाह है, मरकज तरबियत है। आज मुआशरे दे अंदर जड़ी हराम हलाल दी तमीज है, जड़ी नफा नुकसान दी तमीज है, जड़ी चंगी मंदी दी तमीज है, जायज नाजायज हराम हलाल, ये सारियां चीज़ां सानू आज मदारिस सिखा रहे हैं। यकीन कर लो आज मुआशरे दे अंदर जड़ा कोई शर्मो हया दा थोड़ा जिहा रमक रह गई है, इन्हां मदारिस की वजह तो है। आज अगर हुकूमत मुल्क दी हुकूमत दे बहुत सारे लोग इस गल पे तैयार बैठे कि खत्म नबूवत का कानून किवें बदलीए, आज नामूस रिसालत दे कानून ते किवें काटा लाइए, अगर वो डरदे पैन कि इन्हां पगड़ियां वालियां कोल पे डरदे, हाँ जी इन्हां कोल पे डरदे, ए दाड़ियां वालियां कोल पे डरदे, बाकी वो पप्पा पार बैठे ने, एक मिनट ना दामन बदलण दे अंदर। आज अगर उन्हां दे रस्ते ते रुकावट है, हाँ दोस्ता
اس وقت ملک دے اندر امن محبت اور پیار دے گہوارے اور انہاں دی وجہ تو اج لوگاں نوں جائز ناجائز دی تبلیغ ہو رہی ہے. میں جڑی گل کرنا چاہنا اے رمضان دا مہینہ چند دنوں تو بعد آ رہا ہے. میری اتنی عمر گزر گئی ہے اج تک میرے کول کوئی مسجد انتظامیہ نے فون کر کے یا رابطہ کر کے یہ نہیں آکھیا مولوی صاحب سانو حافظ کوئی نہیں ملیا تاں اساں مسیتی سورتاں پڑھا کے تراویاں مکمل کیتیاں. نا مینوں کئی حافظ ایسے ملے جڑے روزیاں تو بعد مینوں کال کر کے آدھے وارسی صاحب جگہ کو نہیں بنی تاں قرآن نہ سنا سکے. ہن میں ویکھاں گا کون بولدا ہے. اوے مسجداں گھٹ گئیاں نہیں قرآن دے حافظ ود گئے. مسجداں گھٹ گئیاں قرآن پاک دے حافظ ود گئے. اے مسجداں نوں حافظ قرآن بنا کے کون دے رہا ہے؟ ہاں گرامی قدر احباب اے مدرسے دے رہے نے مدرسے دے رہے نے مدرسے دے رہے. ہاں ایک سر والا پہلے سنیا جے تے ہن دوسرا سر والا سن لو. اے ازل تو لے کے ابد دل تک خدا دے بندیاں دی لین اکے قانون اکے سکون اکے رنگ راحت تے چین اکے. اے چواں یاراں دے اس میں گرامی اندر جے غور ہوئے تے این اکے. نہیں مجمع نہیں بولیا مولوی صاحب بھول گیا ہے. عمر دے نام وچ بھی ہیں عثمان دے نام وچ بھی ہیں مولا علی دے نام وچ بھی ہیں ابو بکر دے نام وچ تے این کوئی نہیں. چلو تہاڈا امتحان نہیں لانا وا چلو تانوں دس دینا وا. ابو بکر دا اصل نام ابو بکر نہیں سی انہاں دی کنیت سی. انہاں دا اصل نام عبداللہ سی. عبداللہ دے نام وچ بھی ہیں عمر دے اندر بھی ہیں عثمان دے اندر بھی ہیں علی پاک دے اندر بھی ہیں. ہن نصیبہ والے بندے نال میری گل ہے ازل تو لے کے ابد دن تک خدا دے بندیاں دی لین اکے قانون اکے سکون اکے رنگ راحت تے چین اکے. اے چنا یاراں دے اس میں گرامی اندر جے غور ہوئے تے این اکے. اگلے فکرے دے ہاتھ کیا سینے دا زور. اے خدا دی ساری خدائی اندر یزید ڈھیر حسین لہو میں ڈوب کے سجدے میں جا رہے ہیں حسین. نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین. لہو میں ڈوب کے سجدے میں یزید تخت پہ بیٹھا ہے پھر بھی کانپتا ہے. سن لیا ہے کہ نیزے پہ آ رہے ہیں حسین. اللہ تعالیٰ رنگ لائے ایک باری پھر بولو سن لیا ہے کہ نیزے پہ سن لیا ہے کہ نیزے پہ آ رہے ہیں حسین. نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین. حسین پاک دی دا گل کیتی ہے. علامہ اقبال کلندر لاری اور تانوں تبلیغ کردیاں فرماندے نے میری ماں تو اگر ماں بن کے بچے نوں قرآن پاک دیاں لوریاں دے گی تے بچے دا سر نیزے تے چڑھ کے بھی قرآن پاک دی تلاوت کرے گا. او میری بہن تو بہن بن کے اپنے ویر نوں قرآن پاک دیاں لوریاں دے گی تے بچہ عمر بن خطاب دی سیرت والا بن جائے گا. ساڑی ماواں نوں نیک کرے. ماں چنگی ہوے پتر با یزید بستامی بن جائے. ماں چنگی ہوے پتر بابا فرید گنجے شکر بن جائے. اے ماں دی گود بچے دا پہلا مدرسہ ہے. ماں دی گود کم کر جائے اولاد سمر جانی ہے. ماں دی گود کم نہ کرے اولاد بگڑ جانی ہے. میں ایک موازنہ پیش کرنا چاہنا سید زین العابدین شاہ صاحب کی موجودگی دے اندر اور اپنے بھائی قاری سیف الرحمان دے سامنے. ہن تساں ذرا ویکھنا جملہ سننا ہے کہ میں کہنا جا رہا ہوں. اے ماں دی گود کم نہ کرے
پیر میرے علی بندا ہے اے ماں دی گود کم نہ کرے تے بچہ جعفر منصور بن کے قرآن پاک دی عزت تے حملہ بروندا ہے ماں دی گود کم کر جائے تے بچہ امام احمد بن حنبل بن کے قرآن دی عزت دا پہرے دار بن جاندا ہے اے ماں دی گود کم نہ کرے تے بچہ درس نظامی دا طالب علم بن کے بھی گستاخ بن جاندا ہے تے ماں دی گود کم بن کر جائے تے بچہ احمد رضا فاضل بریلی بن جائے اے ماں دی گود کم نہ کرے تے بچہ انجینئر محمد مرزا بن جائے ماں دی گود کم کر جائے تے بچہ شیخ الاسلام خواجہ محمد قمر الدین سیالوی بن جائے پیر پٹھان خواجہ سلیمان بن گئے بابا غلام فرید کوٹ مٹھن والا بن گئے اور میں اکھا بند کر کے فکرہ کہنے لگا جتھے تک آواز جا رہی ہے سرہ دی داد مینوں نہیں چاہیے سر نہیں ہلانے زبان دی داد مینوں چاہیے ماں دی گود کم نہ کرے تے بچہ ختم نبوت دے قانون تے ڈاکہ مارن دی کوشش کردا ہے ماں دی گود کم کر جائے تے بچہ لتوں معذور بھی ہوئے ویل تے چیر تے بین والا خادم حسین علی بن جائے بچہ نیک بندا ہے اللہ کریم ساڈی ماواں نوں نیک فرمائے میرے گرامی قدر حضرات میں جڑی گل کرنا چاہنا او اے وے کہ مسجداں گھٹ گئیاں نے قرآن پاک دے حافظ بڑھ گئے نے آج مسجدوں کو حافظ بنا کے دینے والے وہ کون سے ادارے ہیں وہ یہی مدارس ہیں آج جناب خانقاہ بھی وہی آباد ہے جس کی گدی نشینی پہ کوئی مدرسے کا فاضل بیٹھا ہے ورنہ خانقاہوں کے حالات بھی آپ بہتر جانتے ہیں میرے گرامی قدر حضرات آج اگر بچے کے نکاح کا معاملہ آ جائے تو بندہ مدرسہ دیتا ہے اور اگر امامت کا مسئلہ آ جائے بندہ مدرسہ دیتا ہے فتوے کی بات آ جائے بندہ مدرسہ دیتا ہے جنازہ پڑھانے کی بات آ جائے بندہ مدرسہ دیتا ہے میرے بھائی اور دوستو لوگ کہنے نے مدارس نے سانوں کہہ دیتا ہے میں کہ جناب تو ایک سال بعد انہاں نوں چمڑا دیتا ہے انہاں 4 سال بعد تو انہاں قرآن پاک دا حافظ عطا کر دیتا ہے تو فطرہ میں دو 800 روپیہ بھیجیا انہاں نکاح پڑھانے والا ایک سونا عالم دین تیرے حوالے کر دیتا ہے جمعے کے خطبہ پڑھانے والا ممبر پہ بیٹھنے والا خطیب تیرے حوالے کر دیتا ہے میرے دوستوں اور بھائیوں بچے اور بزرگوں لوگوں نے اس چیز کا بڑا پریشانی ہے کہ آج اتنا وقت لا کے بچے حافظ پہ پڑھنے میں ایک چھوٹا جہا موازنہ پیش کرتا میں کہنا ایک باپ کے 2 بچے ہون تے 2 بچیاں نوں باپ ایک نوں سکول دے اندر بھیجے ایک نوں مدرسے دے اندر بھیجے 4 سال بعد انہاں 2 بچیاں نال میریاں ملاقاتاں ہوئیاں جڑا سکول دے اندر جان والا میں کہ پتر تو کے پڑھیا کہ علامہ صاحب میں دوسری کلاس دے اندر میں قلم کاغذ دے حوالے کیتا میں کہ اپنا تے اپنے ابے دا نام مینوں لکھ کے دے بچہ اپنا تے اپنے ابے دا نام مینوں لکھ کے نہ دے سکیا تے جڑا 4 سال جامعہ سلیمانیہ تعلیم القرآن دے اندر آیا میں کہ پتر تو کے پڑھیا انہیں کہ علامہ صاحب اللہ دے فضل نال میں 7 منزلہ 14 سجدے 818 رکوع 114 سجدہ 6000 تو زیادہ آیتاں 1874 شجدہ 1771 مدہ اور 2,21,250 حرف میرے سینے دے اندر میں قرآن پاک دا حافظ بن گیا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت قرآن شان قرآن علماء اہل سنت ایک بچے نے یونیورسٹی دے اندر 14 سال دیتے 16 سال بعد انہیں ایم ایس کیتا بی ایس کر لیا اس کا تعلق کسی خانقاہ نال نہیں رہا کسی مدرسے مسجد نال نہیں رہا کسی اللہ والے نال نہیں رہا جنہیں 16 سال یونیورسٹی نو دیتے ہیں ادھر تک یار میں کہہ کر رہا 16 سال یونیورسٹی دے اندر دین والا اے نہیں دس سکتا میرے نبی پاک دا چہرہ کیسا سی سرکار دی آنکھاں کیسیاں سن حضور دی زلفاں کیسیاں سن سرکار کیویں پہنے اٹھتے سن لیکن میرے مدرسے دے طالب علم پہلے
شرط ہوئی ہے کہ اس وقت داخلہ ملے گا جدو ادھا چہرہ سرکار دی سنت کے مطابق ہوئے گا. ایک یونیورسٹی کا طالب علم یہ نہیں بتا سکتا کہ نبی پاک کا حسن و جمال کیسا تھا. میرے اے مدرسے دا ایک پکڑی والا طالب علم گلیاں دے اندر بھی تینوں گنگناتا نظر آئے گا کہ سب نظارے حضور آپ کے ہیں, چاند تارے حضور آپ کے ہیں, سب نظارے حضور آپ کے. ایک کیوں نہ ہوتا یہ چاند دو ٹکڑے جب اشارے حضور آپ کے ہیں, سب نظارے حضور آپ کے ہیں. یونیورسٹی دا طالب علم یہ نہیں دس سکتا کہ میرے نبی پاک دا چہرہ کیسا سی, لیکن میرا چھوٹا جہا بچہ بھی گلیاں دے اندر گنگناتا تینوں ملے گا کہ تو شاہ خوبا تو جانے جانا, تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ الکتاب تیرا, نہ بن سکی ہے نہ بن سکے. انہوں کچھ نہ اپنا پتر ہو, انہوں نہ حلانا یار یہ میرے واسطے پہ ہے. نہ بن سکی ہے نہ بن سکے گا, نہ بن ہاتھ اٹھا کے, نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جوام تیرا. مل لیندی نہ یوسف نو خود آپ تے وک جاندی, اکھیاں دی بھی سکھ لیندی ٹھنڈ سینہ چ پے جاندی. اے تک لیندی زلیخا جے تصویر محمد دی تے کہندی نہ بن سکی ہے. ہاتھ اٹھا کے تاکہ پتہ چلے نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. ایک کعبے والموم آیا. اے روکھڑی تے عیسیٰ خیلوی دے سننا ادھر بھی آیا. ایک کعبے والموم آیا, ایک کعبے والموم آیا, ایک سونا تو لگدا ہے تجھا پھر بھی تو مایا. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا. کتھ میرے کی صورت نو میں جانا کا کہ جان جانا کا, سج آکھاں تے رب دی میں شانہ کا, جس شان تو شانہ سپنیاں. کتھ میرے علی کتھ تیری سنا گستاخیاں, کتھ جا اڑیاں. نہ بن سکی ہے نہ بن سکے گا, نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. عائشہ راوی نبی نے سنایا, ایک دن جبریل میرے کول آیا, آنکھ لاندے چڑھ دے نو میں ڈھونڈ آیا, خطہ زمین دا سارا جگایا, آدم تو لے کے چھوڑی کوئی کسر نہیں, مصطفیٰ تو ڈٹھا افضل کوئی بشر نہیں. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا. نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری
خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء کڑا سونا ماہی او کڑا سونا ماہی نالے ساڑے دکھ ونڈدا نالے عرشاں دا راہی نہ بن سکی ہے نہ بل